میں مومنین نال سودا کیتے مومنے کرے جانا خرید کیتن مومنے دے مال خرید کیتن حالانکہ تسا جان دیو اللہ پاک کو تجارت دی کیا کر دے اللہ سوداگری نہیں فرمیدا اللہ تجارت نہیں کرے گا اللہ پاک سا کو سمجھاون واسطے گل فرمائیے لیکن انداز بیان دا کتنا خوبصورت ہے اسلوب کتنا دل نشین کتنا گہرا تے بہترین ہے بادشاہ دا اعلان قرآن مجید ہی چاہ گئے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ میں خدا نے مومن کا جانا خرید کی جا مومن دے مال خرید کی دے مومن میرے نام تے جان دے وے میرے نام تے مال دے وے میرا وعدہ ہے میں جنت عطا کرے گا یہ انداز تے اسلوب تے ذرا غور کرا ہے کیسی بہترین بات فرمائیے حالانکہ جان بھی رب دی عطا کردہ مال بھی رب دا عطا کردہ ساری کوئی شے ذاتی کائے نہیں ہر شے عطا کردہ اللہ پاک دیے اللہ فرمائے مومن میرے نام تے جان دے وے میرے نام تے مال دے وے میں خدا دا وعدہ ہے میں دے بدلے دے اندر بہشت عطا کرے سی ای رب دے حکم کو صحیح معنی دے اندر پیغمبر دے صحابہ سمجھا صحابہ نے رب دے نام تے جانا لٹائیں رب دے نام تے مال لٹائیں اللہ پاک کرے جنت خرید کیجئے کنہائے صحابہ دے بارے حدیث ہی جائے احد دی لڑائی بڑے نہار احد پہاڑ والے پاسے بھیجے ہن کئی بندے آئے اللہ دا بندہ ہی پاسے نامن اگو بڑی گھمسان دی لڑائی ہے پاک پیغمبر دا صحابی فرمینے میں کو پہاڑ کرے جنت دی خوشبو آتی اندازہ کرو کیسے عظیم لوگ ہن نبی صحیح فرمائے کئی بندے زمین تے ودے ٹردن لیکن ہن جنت تے بندے پاک پیغمبر نے کنہے بنجے نہ فردن نہ چاہ کے انہیں کو دنیا کے اندر جنت کی بشارت سنائیے نہ بنجے نہ تحقیقی محفل ارشاد فرمائے ایک مجلس کے اندر ارشاد فرمائے ویسے نبی دے سارے صحابہ جنتی ہیں ساری اہل بیت جنتی ہے لیکن اے بندے کیسے خوش نصیب ہیں جنہیں نہ سنے نبی دی مبارک زبان تے آ گئے عبد الرحمن ابن عوف دی روایت ہے مشکات ہی موجود ہے سیاستہ دے باقی کتابیں موجود ہے جناب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر جنتی عمر جنتی عثمان جنتی علی جنتی طلحہ جنتی زبیر جنتی سعد جنتی سعید جنتی عبد الرحمن ابن عوف جنتی حضرت ابھی صحیح فرمائے ابو عبیدہ ابن جراح بھی جنتی پاک پیغمبر نے فرمائے دنیا کے اندر جنت کی حور دیکھنی ہے تو ام رومان کو دیکھو حضرت ابھی صحیح فرمائے بلال جنتی حضرت ابھی صحیح فرمائے عمار جنتی حضرت ابھی صحیح فرمائے عبداللہ جنتی حضرت ابھی صحیح فرمائے حسن حسین جنتی جنتی جوان نے سردار پیغمبر دی زبانی جو نکلی ہوئی بات ہے تھوڑا بھی ایمان ہے میرا بھی ایمان ہے جو نبی دی ہر بات حق ہے حضرت نبی علیہ السلام دا ہر فرمان سچ ہے نبی اپنی مرضی نال نہیں بولے نہ رب دی مرضی نال بولے دے نبی دی زبان دی صداقت خدا قرآن مجید دی قسم چاہتی ہے وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ میں خدا قسم چاہ کے آتا میرا نبی آپ کو گالی نہیں کرے گا میرا نبی اپنی خواہش کا مسئلہ بیان نہیں کرے گا میرا نبی میری واحد کا پہنچے دے میرا نبی میری واحد کا تابعدار ہے تو سب میرے نبی دے تابعدار بن ونجو میں یطیع الرسول فقد اطاع اللہ جے میرے نبی دی اطاعت کی تھی میں خدا دی اطاعت کی تھی میرے محمد دی ہر بات میں رب دی بات ہے
نبی جنہ دا نا کن کے فرمائے جلتی ہے یا نا جلدی نہیں بولے اور کنہیں بنے دے بارے پیغمبر فرمائے اے شہید تھی ویسے حضرت نبی علیہ السلام نے فرمائے عمر شہید تھی ویسی عثمان شہید تھی ویسی علی شہید تھی ویسی عمار ابن یاسر شہید تھی ویسی حضرت نبی صحیح فرمائے میرا بیٹا حسین شہید تھی ویسی جنت ویسی تے جنتی جوانے نہ سردار بن ویسی سچے الاؤ بھائی کتنے میں بولے سچے حق کے پیغمبر دی اطلاع صحیح ہے حضرت حسین شہیدن سر آپ دی عظمت ایمان ہے حضرت حسین دی شرافت ہے حضرت حسین دی کرامت ہے حضرت حسین دی صحابیت ہے حضرت حسین دی شہادت ہے حضرت حسین دے مقام اور مرتبے تے سارے اہل سنت والجماعت ایمان رکھیں عقیدہ رکھیں حضرت حسین دا موقف سچا حضرت حسین دا فیصلہ سچا حضرت حسین دا پروگرام سچا حضرت حسین دا ونجن سچا حضرت حسین دی محنت سچی حضرت حسین دی قربانی سچی حضرت حسین شہید کربلا دے شہید دا سردار جنتی اور جنتی جوانے دا بھی سردار لیکن آج کے پروگرام دے اندر میں تو کو اہم گال دسنی ہے تو سب توجہ کر پاؤ توجہ ہے یا کوئی نہیں چھوٹے بال کو بیٹھنے نے کو گال سمجھنا سی تو حضرات واسطے پہ سمجھنا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ شہیدن اے سچے پکے اللہ دا فیصلہ ایویں ہا لیکن دنیا دار الاسباب ہر کم تھیندے اسباب دے تحت تھیندے بغیر شادی دے اولاد نہیں ملدی اللہ حالانکہ دے سکدے بادل آمن بارش وسدیے اللہ ای تو بغیر دے سکدے میرے پیارے دوستو اللہ پاک نے دنیا کو اسباب نال جوڑے بغیر سبب دے کم نہیں تھیندا محنت کرے سو روزی ملسی میرے پیارے دوستو ہر شے اسباب نال منسلک کے دنیا دار الاسباب حضرت امام حسین جو شہید تھے سبب کیا ہا وہ جو کسی بیٹے ہو سبب دسن چاہنا جو عالم اسباب کے اندر حضرت دی شہادت دے کیا اسباب ہن وجوہات کیا ہن کیا وجہ ہے جو حضرت گئے اور پھر بالآخر شہید تھی گئے دوسرا حضرات کو شاید پچھلے سال والا پروگرام یاد نہ ہو سی میں حضرت امام دا موقف عرض کیتا ہا حضرت دا منشور عرض کیتا ہا حسین دی شان دے نال آپ دا مشن عرض کیتا ہا لیکن وہ تو کو امید وسر گیا ہو سی کئی بندے کو یاد نہ ہو سی سارا مذہب سچا ہے اہل سنت والجماعت کے نظریات و عقائد کتاب و سنت کنے ماخوذن موقف سارا سچا مذہب سارا سچا مسلک سارا سچا مشرب سارا سچا عقیدہ سارا سچا قرآن سارا سچا چھوڑے نبی دا فرمانی سچا منن والے بندے ختم قسمت دی گال ہے بھگتے نے پہ ہیں توڑے نال تو صحیح بھگتا ہی ہر شے پیتی گیا جلسے دا اے مقصد نہیں میرا پیارا جلسے دا ایک مشن ہے ایک پروگرام ہے انہیں ایک مولی صاحب میں پر ملین میں انہیں کنے پوچھے تو کیا کریں دے وہ کہ میرا مدرسہ ہے میں کہ کریں جلسہ کروائی وہ کہ کائنا میں کہ تیرا تو مدرسہ چلائی پئی اساں دے قائل ہیں مدرسے بڑی عظمت والے مدرسے بڑی شان والے اللہ انہیں کو قائم دائم رکھے اے بڑا انتظام ہے حضرت مولانا امان اللہ صاحب متزل العالی بھی چلائی پین باقی علماء بھی محنت فرمائی پین مدارس کی برکت نال علماء پیدا پیتھینن اے سچے حق کے اے ہومن اور اللہ انہیں کو قائم دائم رکھے لیکن توجہ میرے کرائے لیکن اے جرا جلسہ ہے یہ انہیں مدرسے کرے کئی گنا وڈا مدرسہ ہے عام بندے کو پتہ نہیں لگتا جلسہ کراون لازم ہے این دور فرض ہے مدرسے او بال آسی یا کوئی شوق تھی سی یا پیو ماں پوچھے سی وہ علم حاصل کرے سی جلسے تے عوام آندیے مدرسے جو سینکڑا بندے پڑھدن جلسے میں جو لکھاں بندے پڑھدن لکھاں بندے دے عقائد صحیح تھین انہیں جلسے دی بدولت سارے اکابر دی محنت دے صدقے سمجھے دے بیٹھے ہو یہ کوئی رسمی رواجی پروگرام نہیں اصلاحی پروگرام ہے تعمیر دا پروگرام ہے مسلمان دی تربیت دا پروگرام ہے عقائد و نظریات دی نشر و اشاعت دا پروگرام
तुसा सबक निवे पकेंदे आंदे हो इडो सुन के इडो लगा गया जबानी करने का चस्का है। चस्के न चाहो मेरे दोस्तों, इको दीनी महफिल समझो, तरबियत का समझो। हजरत मौलाना अमानुल्लाह साहब दे ममनून एहसान रहो जो ये हजरात प्रोग्राम बनेंदन, मेहनत करेंदन, उलमा करे टाइम घिंदन, उनका फायदा थी। समझिए मेरे तवज्जो करबो। पिछली बार मैं हूं नहीं दोहरा सकता कि पिछले दफा मैं क्या अर्ज किया हा। वो हजरत हुसैन रजी अल्लाह अन्हु दा मौकफ अर्ज किया। हजरत करबला गए क्यों हन, वो मैं पिछली दफा अर्ज कर दी। आपका मौकफ क्या, आप चाहते क्या, क्या जरूरत, क्या मजबूरी पेश आई है। हजरत मदीने छह शहर को छोड़ गए, मक्के जैसा शहर छोड़ गए, अरब जैसा शहर छोड़ गए, बरकत वाली सरजमीन छोड़ गए, मुकद्दस खिता छोड़ गए और करबला वन डेरा लेने मजबूरी क्या आई। कुछ समझ आइए। वो नहीं दोहरेंदा, पिछली दफा मैं अर्ज कर दिया हूँ तो को पकावना चाहिए। और वला दोहरावा तो बात पिछू ते वाली लोग अगू ते वेंदे पैन ए अदन वला अल्ले पाता पढ़ाओ। हाफिज साहब आए बैठे जो बोधो चो ये अदन वला सुना तुसा किवें आ देओ ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहिल अलील अज़ीम। इधर पीछे जलसा होवे 10 दिहाड़े पूरा रोज इथाई टिको सारे मजमे दी रोटी होवे तुहाडे जिम्मे बद जलसा थी सकदे। मौला साहब का कसूर तो काई नहीं। समझे नहीं पे। बस मैं सारी गल मेरे दोस्तों नहीं दोहरा सकता तो गल पूरी न थी सी, अगली गल रह वैसी, गल बहुत लंबी है। मुख्तसर बात है हजरत हुसैन रजी अल्लाह ताला अन्हु जैसा आदमी जेड़ा पैगंबर दा सहाबी भी हा, हजरत नबी दा खून भी हा, पाक पैगंबर दा कराबतदार भी हा, हजरत नबी दा नवासा भी हा, हजरत अली दा बेटा भी हा, सैयदा फातिमा दा शहजादा भी हा। आप सहाबी, अब्बा सहाबी, अम्मा सहाबी, हजरत हुसैन दे मामे सहाबी, हजरत हुसैन जा माशा सहाबी, तो पता कोई नहीं। हजरत हुसैन दी अम्मा सहाबिया, हजरत हुसैन दी नानी सहाबिया, और तो कोई पता कोई नहीं जो इमाम हुसैन जा नाना किती हन। केरा केरा सबक पकवाऊं। खदीजतुल कुबरा भी इंदी नानी है, बीबी हफ्सा भी इंदी नानी है, अम्मा आयशा सिद्दीका भी इंदी नानी। समझे नहीं बैठे हो। आयशा सिद्दीका को नहीं मनेंदे ई तो मनो जो इमाम हुसैन दी नानी लगती है। कोई समझ नहीं पीगा। नबी अलैहिस्सलाम दा एक फरमान सामने गुजरे बड़ा अजीब है। मैं हजरत हुसैन दा कैलेंडर बनाए उहदे जो फरमान मैं लिख दिते तुसा हजरात ओ गिन वना है। कैलेंडर स्टेज उत्ते मौजूद है। नबी सही फरमाए बेहतरीन बंदा ओ है जेंदे मामे बेहतरीन होवन। सुनते बैठे हो। हजरत हुसैन दे मामे सैयदा फातिमा ज़हरा दे फिरा पाक पैगंबर दे 3 बेटे। कितने बोलो चाह? कासिम, अब्दुल्ला, इब्राहिम रजी अल्लाह ताला अन्हुम अजमईन। सोने नबी दे साहबजादे हजरत इमाम हुसैन दे क्या लगदा? बोलो कुछ नहीं बोलेंदे, चिक्की नहीं बोलेंदे। जनाब इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया बेहतरीन बंदा है जिन्हें माशा बेहतरीन होवन। ये तो मालूम थी नहीं कि हजरत हुसैन जब माशा हन तो सैयदा फातिमा जब भेण ही हन नहीं कर समझे ना। पाक मोहम्मद जथियां कितने बोले तो नहीं भैया यार हो सारे इलाके वाले पुराने बंदे हो अक्सर उम्मीदें हो तो सारी जमात है लेकिन अले नहीं बोले नहीं गए। थोड़े नबी जैसे दादा कितने ला यार दोनों ला यार अल्लाह पाक के कुरान नबी जब बेटा 4 हजरत नबी दे फरमान पैगंबर जब बेटा 4 हजरत अली दे फरमान नबी जब बेटा 4 हजरत इमाम मोहम्मद बाकर दे जाफर सादिक दे फरमान नबी जब बेटा 4 पाक पैगंबर ने फरमाए अल्लाह मेरी घरवाली खदीजा ते रहमत करे। अल्लाह ने खदीजा कने मैनू 4 बेटा अता कीता ज़ैनब रुकैया उम्मे कुलसूम ते फातिमा ज़हरा चारे बीबियां दी अम्मा खदीजतुल कुबरा ते बाबा मोहम्मद मुस्तफा एक बंदे सारे मुल्क कूड़ मारे वो वड्डा कूड़ मारे वो कूड़ टीवी ते आया खड़े नेट ते आया खड़े आजकल नेट
دا زمانہ ہے لوگوں کو دن متاثر تھی نیٹ تے اکثر کوڑ ہوندے نیٹے شٹے دے اعتماد نہ کرائے میرے پیارے دوستو معتبر علماء نال تعلق قائم کرو وہ کوڑ مارے ایک وہ کہ نبی جلدیاں چار ہن دمے کو سارے نبییں دی دھیری دی پیغمبر دے صحابہ دی بیٹے نے تاریخ پیدائشہ دسو انہیں دا سن وفات دسو بندے شودے سارو رابطے کرے دے فون کرے دے ہیں صحیح بی بی زینب کنا جمی ہائی بی بی ام کلثوم کنا جمی ہائی بی بی رقیہ دی پیدائش کنا ہے سیدہ فاطمہ دی شادی یہ انہیں گل پھیلائیے اس سیدھے سارے بندے ہو جنہیں سبق نیوے پکیں دے ہر شے وساری ویندے ہوتے کھادی پیتی تے ہضم کیتی ویندے ہوتے مطلب مکائی ویندے ہوتے خود رابطہ کی تو ہیں سکے اور اللہ دا بندہ سادہ عقیدہ حساب دی بنیاد تے نہیں لفظ میں نے سمجھے لگا سادہ عقیدہ حساب دی بنیاد سادہ عقیدہ ریاضی دی بنیاد تے نہیں سارا عقیدہ الجبر دی بنیاد تے نہیں سارا عقیدہ تاریخ دی بنیاد تے نہیں سارا عقیدہ رب دے قرآن دی بنیاد سچے کچھ لا یار آپ پہلے قرآن دے درد جڑتے ہیں قرآن بیان کریں دے پیغمبر جے صاحبزادے دا حال قرآن دسے سی حضرت نبی علیہ السلام دا صاحبزادہ کتے ہیں اللہ پاک نے قرآن مجید ہی سنے نبی نو خطاب کیتا اے میرا پیغمبر اعلان کر دے یا ایھا النبی کل ازواجک و بناتک اے میرا پیغمبر اپنے گھر والوں نو فرما دے ہو اپنے دھیاں کو فرما دے ہو بنات عربی زبان دا لفظ ہے جرا بنتی جمع ہے بنت منے ایک بیٹی بنات منے محمد جا بیٹا چار کتنا حلواؤ یار قرآن سچا ہے حساب سچا ہے قرآن سچا ہے ریاضی سچی ہے قرآن سچا ہے الجبرا سچا ہے قرآن سچا ہے تاریخ سچی ہے حضرت نبی علیہ السلام نے فرمایا اللہ پاک میری گھر والی خدیجہ تے رحمت کرے اللہ نے خدیجہ کرے میں نے دو بیٹے عطا کیتے تے چار بیٹے عطا کیتا زینب رقیہ ام کلثوم تے فاطمہ الزہرا چارے بیویاں دی اماں خدیجہ الکبریٰ تے بابا محمد مصطفیٰ کہ لوگوں کی تسلی واسطے قرآن کافی ہاں لیکن مزید اطمینان واسطے میں سپیشل کلیٹر بنائے انہوں تے ہر بی بی دی سن پیدائش لکھی ہم سن وفات نہ لکھی بالکل نو ہے میں آج جا کے آیا نو بنوائیں گی بڑا قیمتی ہے بنات النبی ہر بی بی دا نام ہر بی بی دی تاریخ پیدائش ہر بی بی دی تاریخ وفات نعرے لکھی سے گیری بی بی دی شادی کرنے نال تھے سیدہ زینب زوجہ حضرت ابو العاص دی انہا اصل نال لکی تہا سیدہ رقیہ زوجہ حضرت عثمان دی اے فوت تھی گئی سونے نبی نے اپنی دوسری بیٹی بی بی ام کلثوم حضرت عثمان کو عطا کی تھی حضرت عثمان پیغمبر دا دوہرا داماد سیدہ فاطمہ الزہرا دی شادی پیر علی نال تھی حضرت علی بھی پیغمبر دا داماد ہے تو پاک پیغمبر دا فرمان میں انہوں تے لکھ دیتے نبی صحیح فرمائے بہترین بندہ ہو ہے جہاں خالہ بہترین ہو انہوں تو معلوم تھے نبی یا سارا بیٹا بہترین سچے چلا یار مل کے لا یار چھک کے لا یار تو میں عرض کیا کرے نا جو حضرت حسین ہر اعتبار نال بڑی شان والا بڑے مقام والا بڑے مرتبے والا پیر حسین کربلا کس واسطے کیا صرف ایک جملہ آ کے ابو تے پہ چلتا حضرت حسین رضی اللہ عنہ پتہ چل گیا میرے نانے نبی دی سنت تبدیل پہ تھی آپ نے فرمایا نانے دی سنت تبدیل نہ تھی وجہ سے گل سمجھ آئی وہ سنت حکومت دے حوالے نال آئی کہڑے طریقے دے حکومت نافذ پہ تھی دیئے اندہ انعقاد پہ تھی دے او طریقہ مسنون کائے نہیں حضرت فرمائے میں ویسا کوشش کرے سا شورا والا نظام آوے خلافت آوے میرے نانے دی سنت جاری تھی
یہ میرے پیر حسین دا مشن ہا انہیں واسطے حضرت تشریف گن گئے اتھا ون کے پیچھے دشمن دی نیت خراب تھی گئی ہے انہیں کو پتہ کوئی نہ ہا اے گئے ہن اصلاح واسطے دشمن دی نیت خراب ہے انہیں آ کے اصل تیری گل کوئی نہ سن دے حسین ہکا گل لے جو تو یزید دے ہاتھ رکھ جا حضرت فرمائے میں کو خلافت دے اہل نہ سمجھے نہ میں بیعت کیویں کراں میں تائید کراں ہا تا پہلے جمہار کراں ہا میں ہن تائید نہ کرے نا شمر نے دھمکی دی تھی باقی لوگوں نے دھمکی دی تھی حسین آقا دیسے صالحہ ہاتھ رکھتا حضرت حسین نے فرمائے بد نصیبہ حسین نہ تیر تے آ سکتا تلوار تے آ سکتا خنجر تے آ سکتا لیکن فاسق فاجر تے ہاتھ نہیں آنا کٹا کر سر شہے کر گو بلا نے یہ بتایا ہے ترے باطل پہ جھک سکتی نہیں مومن کی پیشانی وطن قربان کی تھا جائیداد قربان کی تھی کیش و کارت قربان کی تھے لیکن پاک نبی کی سنت کو تبدیل نہیں تھی ون دیتا